آکھے تے امام غزالی دی گل سناواں آپ دی لکھی ہوئی آپ دی کتاب دے اندر آپ سخی حسین تے اہل بیت دے تین شہزادیاں دی گل کردے نے تو توجہ نال بولنا خیر ہوے سنا دیاں میرے سخی حسین دی آپ دے تین بھائی آنے بھرا امام حسن تے حسین تے آپ دا چاچے دا پتر حضرت عبداللہ بن جعفر تیار تینے بھائی ایک دن سفر تے ارادے تے نکلے سفر کردیاں جنگل بیابان آئے تے جنگل دے اندر جا کے آپ نو بھوک لگ گئی آپ نو بھوک نے ستائے اینی شدید بھوک لگی ہے کہ ایک دوسرے نو آکھن لگ پئے کہ شاید ہی اج کوئی چیز نہ ملی تے پریشانی ود جانی گھر کیویں پہنچاں گے سوچدیاں تینا بھائیاں نو جنگل دے اندر ایک ضعیفہ مئی دا کٹیا نظر آیا وے ضعیفہ مئی اون دے کٹیے دے اندر اجازت لے کے سید زادے داخل ہو گئے آپ نے فرمایا سید زادے کہندے نے ماں جی کھان واسطے کوئی چیز ہے وے مائی صاحبہ کہندی اے چہرے تے سعادت والے نے اے اچھے خاندانی چہرے نظر آوندے پترو دسو خیر ماں سانو بھوک بڑی لگی کوئی کھان واسطے چیز مل جاوے مائی صاحبہ دے گھر ایک بکری دا بچہ سی کہن لگیاں اے کھا لو میری طرف اجازت ہے اپنی بھوک پیاس بجا لو اور مائی صاحبہ دے گھر خود ذبح کر کے امام حسن تے حسین تے عبداللہ بن جعفر تینہ بھائیاں نے ذبح کر کے اپنی بھوک پیاس بجھا لئی اچھا کھانا کھا کے کہندے نے ماں اسا خاندانی لوگاں اج ساڈی بھوک بجائی آؤ کدی مدینے والے آویں کسے چیز دی لوڑ پئی تے تیریاں بھکھاں بجا دیاں خلوت العارفین دے اندر امام غزالی نے واقعہ نقل فرمائی امام غزالی لکھ دے نہیں وقت گزر گیا حالات میں دے آ گئے ایک دن مائی صاحبہ تے اوندا خاوند جدو سید زادے کھانا کھا کے باہر نکلے نے مائی صاحبہ نے اوندا خاوند گھر آیا کہندا بکری دا بچہ کدے گیا مائی صاحبہ کہندی کوئی لوگ اچھے ایسا خوش قسمت لگدے سن چہرے تے خوشنودی لگدی سی میں انہاں نو بکری دا بچہ کھوا چھڈیا او بھوکے سن مسافر سن خود کہندا نہ جان نہ پہچان ایویں بکری دا بچہ کھوا چھڈی مائی صاحبہ کہندی او کہہ گئے سن جان لگیا اگر کسے چیز دی لوڑ پے تے مدینے والے آیا جے تھوڑیاں بھوکاں نکل جان گیاں ہن سید زادے درویش وقت گزریا مائی صاحبہ اوندا خاوند دوویں مدینے شریف والے ہجرت کر گئی آپ غربت اینی آ گئی انہاں تے اونٹاں دیاں لداں خشک چک کے توڑیاں چ پا کے شہر لجا کے ویچ دے سن آپ دی ملاقات حضرت عبداللہ بن جعفر نال ہو گئی حضرت عبداللہ بن جعفر تیار رضی اللہ تعالیٰ نو ویکھے آندے نے ماں تو اوہی مئی نہیں جن نے جنگل وچ سانو ایک دن کھانا کھوایا سی سیان ماں میں اوہی ہاں ماں کہندی ہاں پترا میں پہچان لیائی آپ نے فرمایا ماں آ پھر اج تیرے تے غربت ہے اج ساڈے بوئے تے آئی ہے تے آ جا پھر سخیاں دی سخاوت وے ہن حضرت عبداللہ بن جعفر تیار اپنے گھر لے گئے مائی صاحبہ نو گھر لجا کے کہندے لے ماں 1000 بکری ایک بکری دے بدلے سید زادیاں دی سخاوت ویگ یار 1000 بکری دتی تے 1000 درہم مائی صاحبہ نو ہاتھ جوڑ کے پیش کر چھڑے مائی صاحبہ جان لگی آپ فرماندے نے ماں جاویں نا تیرے گھروں جدو کھانا کھادا سی میرا ویر حسین وی نالے
اون دے بوئے تے اپنے غلام نو کہندے نے جا یار امام حسین دے بوئے تے لے جا، اے میرے بھائی دے بوئے تے لے جا کہ اوہی مائی جن نے جنگل وچ ساڈی بھوک بجائی سی، اج مائی صاحبہ تے غربت آ گئی، ان دی خدمت کیتی جاویں۔ مائی صاحبہ جدوں پیش ہوئی ہے سخی حسین دے دروازے تے، امام حسین فرماندے نے ہاں ماں میں سیان لیا پر دس میرے بھائی نے عبداللہ نے تیری خدمت کنی کیتی؟ مائی صاحبہ کہندی 1000 بکری تے 1000 درہم پیش کیتے۔ آپ اپنے غلام نو فرماندے نے جا سجنا میرے بکریاں دے ریوڑ وچوں 2000 بکری لے آ، 2000 بکری تے 2000 درہم۔ ہن مائی صاحبہ دی خدمت کہندے نے انہاں نالوں ود سخاوت کرنی چاہیے، اگر بھائی نے نہیں کیتی میں ود کراں۔ ہن جدوں مائی صاحبہ بڑیاں راضی تے خوش ہو گئیاں، الوداع ہوئیاں نے، امام حسین فرماندے نے اماں جاویں نا، تیرے گھروں جدو کھانا کھادا سی میرا وڈا بھرا حسین حسن بھی نال اساں 3 بھائی ساں کھانا کھان والے، جا نظر آوندی بارگاہ چ لے جا اپنے غلام نو کہندے ہن غلام گئے حسن پاک فرماندے نے 10 بیلیا اس مائی دی خدمت میرے چھوٹے بھراواں نے کی کیتی؟ ہن کہندے ایک نے 1000 بکری دوجے نے 2000 بکری۔ آپ اپنے غلام نو فرماندے نے میں وڈا واں پھر خدمت بھی چوکھی ہونی چاہیے دی، مینوں رب نے ہن عمر وچ بھی وڈا واں، شان وچ بھی وڈا واں، مرتبے وچ وڈا واں، پھر مائی دی خدمت وچ وڈی کرنی چاہیے۔ کہندے نے جا اپنے غلام نو 3000 بکریاں لایا میرے ریوڑ وچ، 3000 بکری۔ اللہ اکبر جل شانہ۔ جی ہاں سانو تے 10 روپیے مولوی صاحب نو دے دیے تے آنے 10 وار اعلان کر میرے نانے دا، دادے دا، پھپھے دا، ماسے، خالو، چاچا یہ وہ سارے فوت ہو گئے، انہاں نو جنت پہنچا۔ 10 روپیے مزیدے دے دیے کہ نہیں؟ ادھر اعلان ہو رہا ہے، ادھر سخاوت ہو رہی ہے، 3000 بکری 100 نہیں، مائی صاحبہ دی خدمت ہو رہی ہے تے اینا کچھ انہاں کول ہے سی تے خدمت کردے پے سن نا۔ لکھن والے کون نے؟ امام غزالی رضی اللہ تعالیٰ عنہ۔ امام غزالی اپٹاب سلوۃ العارفین شریف دے اندر یہ واقعہ بیان فرمایا ہے، میں پڑھ کے حیران ہو گیا کہ سبحان اللہ، اتنی عظمت تے شان کہ سید زادے سخاوت کرن تے آئے نے تے انج دی کیتی ہے، دنیا دا مال بھی انج ونڈیا ہے تے جے پتر ونڈن دی واری آئی ہے تے پھر بھی سی نہیں کیتی۔ رب دی بارگاہ دے اندر جے پتر ونڈن دی واری آئی ہے تے جوان علی اکبر پیش کیتا ہے، کیوں کہ تندرست سن۔ کی سن؟ تندرست سن تے بیمار اپنے واسطے رکھ لیا، تندرست مولا نو دتا ہے، کیونکہ عیب والی حال کہ عیب تے ادھر نہیں سن۔ میں مثال دے دینا، عیب والا جانور قربانی تے نہیں لگدا، جانور عیب ہوئے نا قربانی تے تو تیرے میرے جے پاویں ہزاراں عیب نے کڈ لئیے آپاں وی، عیب ساڈے اندر اینے ہون تا اساں آکھیے بھی اساں قبول ہی قبول، اساں جانے جنت ہے۔ لالا عیب والا تے جانور رب دی بارگاہ وچ قبول نہیں، عیب والا جانور رب دی بارگاہ وچ قبول نہیں ہوندا۔ تے چلیا عیب والے بندے جڑے نے عیباں تو توبہ کرن گے تے پھر ہی رب دی بارگاہ وچ قبول ہون گے، توبہ دا دروازہ کھلا ہے۔ ہن ادھر ویکھ علی اکبر جوان پیش کیتا ہے، میں اگر عرض کیتی یار بیلیو اے تے دسو کہ امام حسین پاک دے پتر کنے سن؟ جی 3 کیڑے؟ ایک جی علی اکبر، ایک علی اصغر، ایک چھوٹے ہوندے فوت ہو گئے سن، انہاں دا نام محسن سی۔ تے کربلا چ آپ دے 2 پتر نال گئے سن،